السلام علیکم، کی حال نیں؟ راضی او؟ طبیعت صحت ٹھیک اے؟ لو بئی سجنو، بیلیو، دوستو، اج تہاڈے نال کچن گارڈن واہوا دناں بعد اسی شیئر کرن لگے آں تے کچن گارڈن نوں اسی مزید ترقیاں دے رہے آں۔ ایتھے رکھی سی اساں، تہانوں پتہ نکو رکھیا سی اپنا، یعنی کہ جیہنوں تسی اپنا پنجابی زبان چ کٹا کہندے او۔ ساڈے بچیاں نے لاڈ نال اوہدا ناں نکو رکھیا، پر لاڈلی چیز وی قربان کرنی پیندی اے کدی کدی۔ تے ساڈے نال وی ایس طرح ای ہویا کہ تہاڈا پیار، تہاڈیاں محبتاں، تہاڈا جناب جنون جیہڑا ساڈے اندر اے تے تہاڈے اندر جیہڑا ساڈا جنون اے، سمجھ گئے او نا؟ جذبات، پیار، محبت، اوہناں دے بھیٹ چڑھ گئی ساڈی مجھ وی، ساڈا نکو وی۔ اساں ایتھوں ویچ دتا اوہنوں تے جھگی وی پٹ دتی۔ آہ دریک دا بوٹا سی، ایہنوں وی پٹ دتا۔ ہن ایہہ پیس کرنا ایتھوں لا کے، وڈھ کے نا، تے ایہنوں وی چک دینا تے اوہنوں وی چک دینا، ٹھیک اے نا؟ تے ایتھے کرنا بھلا اساں کی اے؟ ایتھے آہ ویکھو نا، ایدھر نوں آہ پودے لگے، ایسے طرح ای چار چفیرے اپنے گارڈن چ پودے لاواں گے۔ تے ایتھے آہ جیہڑی جگہ نا، ایتھے لا داں گے گھاہ، بہن والا، قالین والا، ایہہ سوہنی بڑی پارک کٹاں گے ایتھے۔ ایدھر وی گھاہ لا داں گے۔ تے آہ گلاب جیہڑا ساڈا ویکھیا، ایہہ کڈا خوبصورت اے، کڈے پیارے معاملات بنے نیں۔ جے اسی گل کریے اپنے ایدھر گارڈن دی، تے ساڈا گنے آہندے پئے نیں سانوں ہن وڈھو، پر اسی آہنے یار تسی مٹھے نئیں ہونا ہلے۔ مینوں پتہ تسی مٹھے نئیں ہونے، تہاڈی عمر سال جدن پوری ہونی اے نا، اودن تہانوں کٹنا اے اسی۔ اودن تہاڈے چوں رس کڈھاں گے، تہاڈی کھیر بناواں گے، ٹھیک اے نا؟ تے فیر معاملہ تے انشاءاللہ، انشاءاللہ اللہ نے کیتا، تہاڈے نال شیئر کردے رہواں گے۔ تے آہ ویکھیا، آہ شاپر پایا، اک اوہ شاپر پایا تے اک اوہ شاپر پایا۔ ٹھیک اے جی، ایہہ شاپراں تھلے اسی اوہ پودے رکھے نیں جنہاں نوں سردی لگدی اے۔ تے باقی آہ ٹیبل تے مزید اسی ایہدے نال دے ٹیبل ہور بنانے آ۔ ٹیبل بنا کے ایہناں دے پیپر لا کے ایہناں دے اُتے سوہنے سوہنے پھلاں والے پودے سجاوٹی بوٹے رکھاں گے۔ اچھا، گل ایہہ اے کہ رمضان آن والا اے 40 اک دناں بعد، تقریباً 35، 40 دناں بعد رمضان آن والا اے۔ تہانوں بہترین ٹپس دینے آں، بہترین طریقہ دسنے آں کہ اپنے گارڈن چ جے نئیں نا لایا تے روزیاں چ دھنیا بڑا مہنگا ہوندا تے تسی ہن دھنیا لا بیج لو۔ 40 اک دناں تک تیار ہو جائے گا۔ تے بیج ہن تن چار گملے لیو تے جے کیاری ہوئے تے کیاری چ بیج لیو۔ آہ ویکھیا میں لایا دھنیا اپنا، تے ہور میں مزید ہلے لانا اے، ٹھیک اے جی۔ تے جے رات دی رانی دے پھل ویکھنے نیں تے ایہہ رات دی رانی دے پھل نیں۔ ایہہ ویکھیا جھڑ گئے، زور ہو گیا۔ بتاؤ ایتھے وی لائے نیں، آہ بتاؤ وی لائے نیں، بینگن جنہاں نوں آہندے او۔ آہ میں ہینگنگ پلانٹ دے وچ اپنی سٹرابری وی لائی اے تے سٹرابری نوں کتے کتے پھل وی نکلن ڈئے نیں۔ ایتھے کتے نکلدا ہونا پھل، اوہ نکلدا پیا چٹا جیہا پھل، نظر آ گیا؟ ہاں، سٹرابری دے وی 10، 12 بوٹے لائے نیں۔ ہور وی معاملات کردیاں کردے رہی دا۔ آہ پھلاں والی ویل لائی اے، آہ میتھری اے تے میتھری نوں میں نا ہلے تھوڑی جیہی ہور وڈی ہو جائے تے فیر ایہنوں کٹیے وڈھیے، ہیں، ٹھیک اے۔ تے گل انج آ کہ تہاڈے نال شیئر کردے رہی دا کچن گارڈن اپنا۔ تے ہن ڈنگر وچھے والا تے کم دتا مکا۔ اونج میرے اللہ نے مینوں کتے جگہ دتی علیحدہ سیپریٹ، تے فیر میں انشاءاللہ کوشش کرنی اے یا کوئی گاں لیاواں تے یا کوئی لیاواں مجھ، پر ایتھے نئیں نظام چلدا۔ ایتھے بوٹیاں دا شوق پورا کرنا اے تے ایتھے گارڈن بنانا اے تے ایتھے پروہنے آؤن، بہن کھلون تے جے تہاڈے چ کوئی آئے تے انشاءاللہ تہاڈے نال وی شیئر کریے۔ اچھا، گل انج اے کہ آہ بلبل نے کھادا اے کل۔ اسی نا ایہنوں بتھیرا آکھیا کہ سارے جیاں دی ڈیوٹی لائی کہ جدوں بلبل آ کے آئے نا تے ایہدی فوٹو کھچ لیو۔ پر یار اوہ بلبل آؤندی سی تے اوہنوں وچاری نوں اپنی جان دا سی۔ لوک مرن وی تے پے جاندے نیں نا، وٹا مار کے جان گوا دیندے نیں۔ انج ای گل اے نا۔ آہ لے پھڑ کے ٹر گئیاں نیں۔ اتوں ای چرل کر کے، آہ گئی اے، چرل کر کے ٹر جاندیاں نیں اتوں دی۔ اچھا، آہ ویکھ ساڈے بینگن۔ اچھا، بینگن ساڈے ویکھ کیسے کمال دے لگے تے آہ پیپ جیہا گڈ کے ایہنوں کھلارنا پیا، نئیں تے بوٹا بھج جانا سی، بوٹا ٹٹ جانا سی۔ ایدھر نواں نارنگی دا بوٹا لیا کے میں لایا۔ آہ نارنگیاں لگدیاں نیں، سوہنیاں لگدیاں نیں، بس کھان کھون والا کوئی کم نئیں۔ انار لگن گے تے فیر انشاءاللہ انار تہاڈے نال شیئر کراں گے۔ باقی وی پلانٹ اسی لائے نیں اپنے گارڈن چ۔ دعاواں چ یاد رکھیو، اپنے تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ تے امتیاز علی سنگی نوں دیو اجازت۔ اللہ تہانوں شاد رکھے تے آباد رکھے۔ جتھے وسدے او راضی وسیو، خوش وسیو تے آباد وسیو۔ گل انج آ کہ میرے حق اندر دعا کریو کہ میری تھوڑی جیہی طبیعت خراب ہو گئی اے۔ ہیں، میری طبیعت خراب ہو گئی اے کہ زکام جیہا لگ گیا تے لتاں نوں تلخی تے بخار جیہا ہویا تے تاں چادر اج نئیں لاہی تہاڈے سامنے، ٹھیک اے۔ انشاءاللہ دوبارہ ملاقات کراں گے، اونی دیر تک دیو اجازت۔ اللہ تہانوں شاد رکھے تے آباد رکھے۔ جتھے وسدے او راضی وسیو، اپنا تے اپنے پیاریاں دا خیال ضرور رکھیو۔ السلام علیکم ورحمۃ اللہ۔